دوستو یاد رکھیا جے انسان ہو کے جڑا اللہ دے ولیاں نو پوے، اللہ دے ولیاں نو بھونکے، او بندہ کتے تو بیڑا۔ یاد رکھو انسان ہوئیے جڑا اللہ والیاں دی کی کرے، اس تو توقیر کرے۔ سامعین عزیز احتشام، آج تواڈے نال جڑی گل کرنی ہے، یعنی کہ جو میرا موضوع ہے وہ شان اولیاء ہے، بالخصوص نائب مصطفیٰ سلطان الہند عطا رسول حضور خواجہ خواجگان سیدنا و مرشدنا معین الدین چشتی اجمیری سنجری حسنی حسینی رحمت اللہ علیہ دا ذکر آپ کے سامنے کیتا جائے گا۔ اللہ وحدہ لا شریک دی بارگاہ اندر دعا ہے اللہ کریم مینو اور دعانو سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین یا رب العالمین۔ جیڑی میں آیا کریمہ تواڈے سامنے تلاوت کی ہے، اللہ کریم ارشاد فرما رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ کو ڈرو، وکونوا مع الصادقین اور سچے لوگاں دے نال ہو جاؤ۔ تے دوستو دیکھو اللہ وحدہ لا شریک نے اس آیا کریمہ دے اندر دو حکم دیتے نے بظاہر، ایک یہ کہ اتقوا اللہ، اللہ کو ڈرو، وکونوا مع الصادقین اور دوسرا یہ کہ سچیاں دے نال ہو جاؤ۔ آؤ تکنے اللہ کریم حکم کنہ لوگاں نو دے رہا ہے، اللہ کو ڈرو اور سچیاں دے نال ہو جاؤ۔ دوستو اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنو، تے پتہ چل گیا اللہ کریم صاحب ایمان لوگاں نو مخاطب کر کے کہہ رہا ہے اے لوگو اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ کو ڈرو اور سچیاں دے نال ہو جاؤ۔ او تکنے اتقوا اللہ، اللہ کو ڈرو، اس دا مطلب کی ہے بالکل آسانی نال تسی انج سمجھ لو۔ اللہ کریم ارشاد فرما رہا ہے اے صاحب ایمان لوگو، اللہ اور اللہ دے حبیب نے جو دوار حکم دیتا ہے اکھا بند کر کے انہاں تے عمل کرنا شروع کر دیو، اور وکونوا مع الصادقین، سچیاں دے نال ہو جاؤ۔ یاد رکھیا جے کائنات دے اندر سب تو زیادہ جڑی سچیاں دی جماعت ہے نا وہ انبیاء کرام دی ذات ہے، اس کے بعد صحابہ، اہل بیت، تابعین، تبع تابعین، اولیاء عظام رضی اللہ تعالی عنہم دی ذات ہے۔ تو صحیح او لوگ نے جنہاں نے اللہ وحدہ لا شریک نو راضی کیتا ہے۔ دوستو جڑے اللہ والے ہوندے نے حقوق اللہ اور حقوق العباد دی ادائیگی دے نال اللہ وحدہ لا شریک دے نیڑے ہوندے نے۔ یہ سواسی تا کہندے نے اللہ اللہ کہنے سے اللہ نہیں ملتا، یہ اللہ والے ہی ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ تو دیکھ لو ایک زمانہ گزر جان دے باوجود علی بھی داتا صاحب دا نام زندہ ہے، ایک زمانہ گزر جان دے باوجود علی بھی پیر مہر علی شاہ صاحب دا نام زندہ ہے، علی بھی غوث پاک دا نام زندہ ہے، علی بھی خواجہ صاحب دا نام زندہ ہے۔ وجہ کی ہے دوستو جنہ لوگاں نے اللہ وحدہ لا شریک نو راضی کیتا، اللہ وحدہ لا شریک نے انہاں لوگاں دی محبت نو لوگاں دے دلاں دے اندر ڈال دیتا۔ یہ گل میں ہوا دے اندر نہیں کر رہا، آؤ آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان دے نال اس گل نو سمجھنے آ۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑے ویلے کوئی بھی بندہ اللہ کریم دے نال محبت کردا ہے، اللہ وحدہ لا شریک فرشتے نو ندا لگاندا ہے، اللہ وحدہ لا شریک جبرائیل علیہ السلام نو ندا لگاندا ہے اور لگا کے اللہ وحدہ لا شریک اے فرماندا ہے اے جبرائیل فلاں بندے دے نال میں محبت کرنا وا، تو بھی ان دے نال محبت کر۔ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ وحدہ لا شریک دے حکم دے نال جڑے ویلے جبرائیل علیہ السلام اس بندے دے نال محبت کردے نے نا، تے اس تو بعد اللہ وحدہ لا شریک آسمان والے اور زمین والے تمام لوگاں دے دلاں دے اندر
اپنے اس پیارے دی محبت نو ڈال دیندا ہے. یہی تا وجہ ہے. دیکھ لو بابا جی رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے نے، اج بھی لوگ یہی کہہ رہے ہیں اج بھی ساڈے بابا جی دی کیا بات، اج بھی ساڈے بابا جی دی کیا بات. وجہ کی ہے؟ وجہ ہے کہ فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. دوستو جڑے اللہ والے ہوندے نے نا، اللہ دے بڑے نیڑے ہوندے نے. اے لوگ جنہاں نے حقوق اللہ اور حقوق العباد دی صحیح ادائیگی دے نال اللہ وحدہ لا شریک نو راضی کیتا ہوئے نا، تو سننا دے بارے نازیبا الفاظ نہ بولیا کرو. ایک روایت دے اندر ملتا ہے کہ جڑے ویلے اللہ وحدہ لا شریک دے کسے بھی ولی دی اہانت کیتی جائے نا، تے اللہ وحدہ لا شریک اس بندے دے نال اعلان جنگ فرما دیندا ہے. اور یاد رکھو اللہ وحدہ لا شریک اپنے ولیاں دی بڑی جلدی مدد فرماندا ہے. اور جو لوگ اللہ وحدہ لا شریک دے ولیاں دی اہانت کردے نے، اللہ وحدہ لا شریک اس وجہ دے نال غضبناک ہو جاندا ہے. تسی ایسی مثال انج سمجھ لو جس طرح شیر لڑائی دے وقت غضبناک ہو جاندا ہے تے اس بندے دا کچھ بھی نہیں چھڑدا. دوستو اسی طرح تے لوگ اللہ وحدہ لا شریک دے ولیاں دے نال دشمنی لگا لیندے نے. اللہ وحدہ لا شریک اسی طرح غضبناک ہو جاندا ہے تے اس بندے نو اللہ وحدہ لا شریک جہنم دے اندر ڈال. اور روایت دے اندر ملتا ہے کہ جڑے لوگ اللہ وحدہ لا شریک دے ولیاں نو تکلیف دیندے نے، اللہ وحدہ لا شریک دے ولیاں نو ایذا دیندے نے، تے اللہ وحدہ لا شریک نے فرمایا جنہاں لوگاں نے بھی میرے ولیاں نو ایذا دیتی، میرے ولیاں نو تکلیف پہنچائی، وہ انجی ہے جویں انہاں نے اللہ وحدہ لا شریک دی حرام کردہ چیزاں نو حلال ٹھہرایا. دوستو یعنی کہ اللہ وحدہ لا شریک انہاں لوگاں نو دوزخ دے اندر ڈالے گا. اللہ وحدہ لا شریک انہاں دے نال ناراضگی دا اظہار فرما رہا ہے. کون لوگ؟ دوستو او لوگ جڑے اللہ وحدہ لا شریک دے ولیاں نو ایذا پہنچاندے نے، جڑے لوگ اللہ وحدہ لا شریک دے ولیاں دے بارے نازیبا الفاظ استعمال کردے. سو پتہ چل گیا اللہ وحدہ لا شریک دے کسے بھی ولی دی جڑا بندہ تذلیل کردا ہے یا تذلیل کرواندا ہے، اللہ وحدہ لا شریک انہاں دونوں نو جہنم دے اندر ڈالے گا. دوستو کامیابی اس کے اندر ہے اللہ نال محبت کیتی جائے، اور جڑے بھی اللہ دے پیارے نے انہاں دے نال محبت کیتی جاوے. دوستو جڑے بھی تسی اللہ دے ولیاں دے نال محبت کرو گے، اللہ دے دوستاں دے نال محبت کرو گے، یقین جانو اللہ وحدہ لا شریک نیکاں دی وجہ دے نال سانوں بھی جنت عطا کر دے گا. آؤ دوستو تکنے کون اللہ دے ولی، بالخصوص سلطان الہند نائب مصطفیٰ عطا رسول حضور خواجہ خواجگان سیدنا و مرشدنا معین الدین حسنی حسینی سنجری اجمیری چشتی رحمت اللہ علیہ کون سن. دوستو اگر آپ دی ولادت باسعادت دے حوالہ دے نال گل کیتی جائے نا تے آپ 16 رجب 530 یا 535 دی ولادت باسعادت سنجر گاؤں دے اندر ہوئی. اگر آپ دے حسب و نسب دے حوالہ دے نال گل کیتی جائے تے آپ والدہ دی طرفوں حسنی سید نے اور والد دی طرفوں آپ حسینی سید نے، یعنی نجیب الطرفین. جس طرح غوث اعظم رحمت اللہ علیہ پیر 11ویں والے سرکار رحمت اللہ علیہ جس طرح نجیب الطرفین نے، جس طرح آپ حسنی بھی سن اور حسینی بھی سن، اسی طرح خواجہ صاحب رحمت اللہ علیہ حسنی سید بھی نے تے حسینی سید بھی نے. دوستو اگر آپ دے والد گرامی دے حوالہ دے نال گل کیتی جائے تے آپ دے والد دا نام ہے سیدنا غیاث الدین رحمت اللہ علیہ. پہلے آپ سنجر علاقہ چلاندے سن، پھر سنجر علاقہ نو چھوڑ کے آپ خراسان چلے آئے. وجہ کی بنی؟ وجہ سنگیو اے بنی کہ جڑے ویلے 1216 ہجری دے اندر چنگیز خان نے 60,000 وحشیاں نو لے کے مختلف علاقیاں تے حملہ کیتا اور انہاں تے اپنا قبضہ جمانا شروع کیتا. اس چنگیز خان نے سنجر علاقے تے حملہ کیتا اور اتنے جڑا سردار سی، جڑا بادشاہ سی، اس نو شکست ہوئی. جڑے ویلے شکست ہوئی نا تے جڑے آپ دے والد سن سیدنا غیاث الدین رحمت اللہ علیہ آپ نو لے کے، یعنی کہ اپنے سارے کنبے نو لے کے آپ خراسان چلے آئے.
دوستو اے وجہ سی سنجر علاقہ نو چھوڑا جڑے ویلے خواجہ صاحب رحمت اللہ علیہ دی عمر مبارک 14 سال یا 15 سال ہوئی تے اس ویلے آپ دے والد گرامی دا انتقال ہو گیا، دنیا تو کوچ کر گئے، اور آپ دی وراثت دے اندر جو مال آیا وہ ایک چکی سی تے ایک باغ سی، اور آپ نے اپنے تمام گھر دیا ذمہ داریاں نو اپنے کندھیاں تے اٹھا لیا۔ ایک دن آپ اپنے باغ دے اندر کام کر رہے سن تے آپ نے کی دیکھا کہ ایک اللہ دے ولی جنہ دا نام سی ابراہیم کندوزی رحمت اللہ علیہ، جنہاں نو لوگ مجذوب کہندے سن، جنہاں نو لوگ اللہ دا ولی کہندے سن، جڑے ویلے آپ نے اللہ دے ولی نو تکیا نا، اپنے تمام تر کام چھوڑے، انگوراں دا ایک تازہ گچھا اتاریا اور ٹھنڈا پانی لیا اور لے کے جڑے اللہ دے ولی سن ابراہیم کندوزی رحمت اللہ علیہ انہاں دی بارگاہ چ آئے تے دو زانو بڑے ہی ادب دے نال آ کے بیٹھ گئے۔ جڑے ویلے اللہ دے ولی نے تکیا نا کہ بچہ بڑا با ادب ہے اور بڑا اچھا ہے، آپ نے اپنی جیب وچ ایک ٹکڑا نکالیا اور اس نو اپنے دندان مبارک دے تھلے ڈالیا، ڈال کے انہاں نو پھر واپس نکال کے خواجہ صاحب رحمت اللہ علیہ نو عطا کیتا۔ تے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے جڑے ویلے اس ٹکڑے نو اپنے منہ دے اندر ڈالیا تے آپ دے دل دی حالت بدل گئی، دل دی کیفیت بدل گئی۔ وہ جڑے اللہ دے ولی سن ابراہیم کندوزی رحمت اللہ علیہ انہاں دے توسل دے نال اللہ وحدہ لا شریک دے نال خواجہ صاحب رحمت اللہ علیہ دا رشتہ ناتا جوڑ گیا۔ جڑے ویلے ابراہیم کندوزی رحمت اللہ علیہ دے توسل دے نال آپ دے دل دی حالت بدل گئے، دل دے اندر جیڑی ماڑی چنگی دنیا دی محبت سی نکل گئی، اللہ تے اللہ وحدہ لا شریک دی محبت دل دے اندر بس گئی۔ آپ نے اپنا جتنا سامان سی، جتنا مال سی، باغ وغیرہ آپ نے بیچ ڈالیا، بیچ کے جتنا پیسہ آیا آپ نے اپنے کول نہ رکھیا بلکہ غریب جڑے رشتہ دار سن سارے دے اندر تقسیم کر دیتا۔ دوستو پتہ چل گیا جڑے اللہ دے ولی ہوندے نے انج کرن والے نہیں ہوندے، گل بڑی سمجھن والی ہے، اللہ دے ولی انج کرن والے نہیں ہوندے بلکہ اللہ دے ولی انج والے ہوندے، اللہ دے ولی لین والے نہیں ہوندے، اللہ دے ولی دین والے ہوندے نے۔ دوستو اے سن خواجہ صاحب رحمت اللہ علیہ جنہاں نے ہر ایک چیز اللہ وحدہ لا شریک دے نام تے قربان کیتی اور علم دین حاصل کرن دے لئی اپنے گھر بار میں چھوڑ دی۔ آؤ تکنے کون خواجہ صاحب؟ دوستو خواجہ صاحب رحمت اللہ علیہ ایک دن آپ اپنے پیر کامل مرشد کامل حضرت عثمان ہارونی رحمت اللہ علیہ دے نال ایک سفر تے جا رہے سن۔ آپ دا ایک علاقے تو گزر ہویا جتھے ایک اللہ دے ولی رہندے سن جنہاں دا نام صدر الدین رحمت اللہ علیہ۔ جڑے ویلے آپ انہاں دے کول پہنچے تو انہاں دی خدمت دے اندر آپ کئی روز ٹھہرے رہے۔ اے اللہ دے ولی ایسے سن انہاں دے کول جڑا بھی بندہ جاندا سی نہ کچھ عطا ضرور کردے سن۔ اگے جڑے اللہ دے ولی ہوندے سن نا لوگاں نوں نذرانے دیندے سن، اج دے ولی نذرانے لیندے نے۔ بہرحال جڑے ویلے آپ انہاں دے کول پہنچے انہاں دی خدمت کردے رہے کہ آپ نے ایک دن کہا جناب میرے لیے دعا کرو کہ جڑے ویلے میں دنیا تو جاواں تے اپنا ایمان سلامت لے کے جاواں قبر اور حشر دے دیہاڑے میں کامیاب ہو جاواں۔ جڑے ویلے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے قبر دا ذکر کیتا نا، قبر دا تذکرہ کیتا، جڑے اللہ دے ولی سن جویں انہاں نے قبر دا تذکرہ سنیا تے کمنا شروع ہو گیا اور رونا شروع کر دیتا۔ یہ اللہ دے ولی ایسے سن جویں قبر دا ذکر سندے سن تے رونا شروع کر دیندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ اے اللہ دے ولیاں دی دل دی حالت ہوندی ہے کہ اللہ وحدہ لا شریک تو ہے بڑا ڈردے نے۔ یو اے کہ اللہ وحدہ لا شریک نے صاحب ایمان لوگاں دی نشانی دسی نا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ جڑے اللہ دے ولی ہوندے، جڑے صاحب ایمان لوگ ہون گے اللہ تو ڈردے ہون گے اور سچیاں دے نال ہون گے۔ دوستو صدر الدین احمد رحمت اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر خواجہ صاحب رحمت اللہ علیہ ایک دن جڑے ویلے آئے نا تے خواجہ صاحب رحمت اللہ علیہ فرماندے جڑے ویلے میں آیا پھر آپ رو رہے سن تے میں آپ دے کول بیٹھا، آپ نے دوبارہ وہی کیا جو میں پہلے کیا سی تے آپ نے کہا کہ جو لوگ قبر دے اندر موجود نے
اگر انہوں دے حال دے بارے لوگوں کو پتہ چل جانا تو لوگ ہسن کم اور رون زیادہ۔ اور یاد رکھو قبر دے اندر جو لوگ موجود نے جس طرح چیخو پکار کرتے ہیں، جس طرح واویلا کرتے ہیں، جنہاں تے عذاب ہوتا ہے، انہاں دی آواز اگر لوگ سننا تو لوگ پگھل جان، جس طرح نمک پانی اندر جا کے پگھل ہے نا، تمام لوگ اینج ہی پگھل جان۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فرماندے نے کہ وہ جڑے بزرگ سن صدر الدین احمد رحمت اللہ علیہ، انہوں نے اپنا ایک واقعہ سنایا، کہتے ہیں کہ جو کہ آج تو 30 سال پہلے ہو چکیا ہے۔ کہتے ہیں ایک بزرگ دے نال میں قبرستان دے اندر موجود سان، جڑے قبرستان دے اندر اسی موجود سا نا، نال ایک قبر دے اندر ایک بندے نو عذاب ہو رہا سی، وہ چیخو پکار کر رہا سی، تے میرے نال جڑے بزرگ بیٹھے سن جویں انہاں اس مردے دی آواز نو سنیا تے زمین تے گر گئے۔ کہندے نے میں اٹھان دی کوشش کیتی لیکن انہاں دی روح پرواز کر گئی۔ کہندے نے دیکھ دیاں انہاں دا جسم پگھل گیا، جس طرح نمک پانی دے اندر جا کے پگھلدا ہے نا، اس بندے دا جسم اینج ہی پگھل گیا۔ دوستو دیکھ لو قبر دی منظر کیڑی ڈاڈی ہے۔ اللہ دے ولی بھی قبراں نو یاد کر کے روندے سن، اللہ دے ولی بھی قبر دی تیاری دے لئی کتنی کوشش کردے سن۔ دوستو سان بھی چاہیے اسی قبر دی تیاری کریے، اسی اللہ وحدہ لا شریک دے قرآن تے عمل کریے۔ اللہ کریم فرماندا فلا یتدبرون القرآن، لوگو قرآن تے عمل کرو۔ دوستو سان بھی چاہیے اسی قرآن اور آقا علیہ الصلوۃ والسلام دے فرامین تے عمل کریے تاکہ اسی دنیا چ قبر چ اور حشر دے دیاڑے کامیاب ہو۔ آؤ تکنیا کون خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ۔ دوستو ایک دن آپ نماز پڑھ رہے سن اور آپ دا ایک مرید کھانا تیار کر رہا سی۔ جڑے علاقے دے اندر آپ رہ رہے سن نا، اس علاقے دے اندر ایک شخص سی جس کا نام سی ضیاء الدین۔ یہ منطقی سی، فلسفی سی، اس کا ایک مدرسہ سی، بچوں نو منطق سکھاندا سی، فلسفہ سکھاندا سی۔ جڑے ویلے اس بندے دا گزر ہوئے نا ضیاء الدین دا، اس جگہ تو جتھے آپ نماز پڑھ رہے سن اور آپ دا مرید کھانا تیار کر رہا سی، جڑے ویلے ضیاء الدین دا گزر ہویا تے اس نے آپ نو تکیا، آپ نماز پڑھ رہے سن تے آپ دے مرید نو مخاطب کر کے کہندا او بیلیا اے جڑے شخص نے آج جڑے بزرگ نے نماز پڑھ رہے نے ہیں کون؟ تے آپ دے مرید نے کیا تینوں پتہ نہیں اے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، اللہ دے ولی نے۔ وہ جڑا فلسفی سی نا، اس نے اپنے علم تے بڑا مان سی، اس نے مذاق اڑایا۔ کی کیتا اس نے؟ مذاق اڑایا۔ ولیاں دا بے ادب سی، اس نے نہیں سی پتا کہ علم تو تیری وڈی چیز ہے نا، وہ ادب ہے۔ وہ بھول گیا سی علم دا مقام اگر اتھے وے نا تے ادب دا مقام اتھے وے۔ اس نے اللہ دے ولی دی توہین کیتی۔ دوستو جڑے ویلے آپ نے نماز ادا کر لی نا تے آپ نے ضیاء الدین کی طرف ایک باری ویکھیا، جویں تک کہ وہ غش کھا کے زمین تے ڈگ گیا۔ آیا جب زمین تے ڈگیا نا، اندر سختہ طاری ہو گیا، وہ دی اکھاں کھلیاں سن، جسم اس دا کم رہا سی، جسم اس دا کم رہا سی، لیکن جسم دے اندر اتنی بھی طاقت نہیں سی کہ وہ بندہ اٹھ سکے۔ جڑے ویلے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے یہ حالت تک کی، آپ نے ان دے سینے تے ہاتھ پھیریا، جیسے آپ نے سینے تے ہاتھ پھیریا نا تو صحیح سالم ہو گیا، وہ ٹھیک ہو گیا۔ آپ نے قدمہ دے اندر آ کے ڈگ گیا، آپ کو معافی منگی، آپ نے اس نے معافی ادا کر دیتی۔ دوستو پھر خواجہ صاحب رحمت اللہ علیہ نے اس کو اپنے نال بٹھایا، پھر اس نے کھانا کھلایا۔ جویں اس نے کھانا کھایا ان دی دل دی حالت بدل گئی، کفیات بدل گئیاں۔ جو دل دے اندر ولیاں دے بارے بغض سی سارا جاندا رہا، وہ جو ولیاں دا بے ادب سی با ادب بن گیا۔ دوستو دیکھ لو خواجہ صاحب رحمت اللہ علیہ دے توسل دے نال اللہ وحدہ لا شریک نے اس نو سیدھا راہ عطا کر دیتا، سیدھے راہ تے چلا دیتا۔ کس دے توسل دے نال؟ اللہ وحدہ لا شریک نے اپنے ولی دے توسل دے نال، جڑے والے او آپ دا مرید ہو گیا نا، جڑے اس دے شاگرد سن ضیاء الدین دے، وہ سارے آ گئے اور خواجہ صاحب رحمت اللہ علیہ دے ہاتھ تے بیعت کر لی۔ جڑے میرے سارے شاگرداں نے کیتی تے اس علاقے دے اندر دھوم پی گئی کہ ایک فلسفی، ایک منطقی جن دے کول اتنا علم سی،
خواجہ صاحب رحمت اللہ علیہ دی عادت ہے اس نے بیعت کر لئیے جویں لوگاں نوں پتہ چلیا کہ تمام لوگاں نے جوک در جوک خواجہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر آئے اور آپ دے مرید ہو گئے۔ سوئے سن خواجہ صاحب رحمت اللہ علیہ خواجہ صاحب او خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جڑے ویلے تمام لوگ اپنے ملت نو چھوڑ کے یعنی بتاں نو چھوڑ کے اللہ وحدہ لا شریک دے دامن دے نال وابستہ ہو رہے سن تے آپ جس علاقے دے اندر موجود سن اوتھے ایک گنڈا سی جس کا نام سی پرتھوی راج۔ آپ نے آپ نو بڑا کچھ سمجھدا سی تے خواجہ صاحب رحمت اللہ علیہ نو اس نو نہیں کیا او بھائی اپنا جڑا تو کام شروع کیتا ہے نا یہ چھوڑ دے، گنڈا گردی چھوڑ دے، تو جڑی بتاں دی پوجا کرنا نا اس نو ترک کر دے، اللہ دی عبادت کیتا کر۔ جڑے ویلے آپ نے اس نو اے کیا نا اس نے دھمکی لگائی، اس نے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے کہا جناب تسی اس علاقے نو چھوڑ کے چلے جاؤ، تے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے اس نو جواب دیتا، آپ نے کہا کہ اس علاقے نو میں چھوڑ کے نہیں جانا، ان قریب شہاب الدین غوری رحمت اللہ علیہ آ رہے نے تے دیکھی تینوں کیویں اس علاقے تو نکال دے نے۔ جڑے ویلے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے گل کیتی نا تے رات نو ہی شہاب الدین غوری رحمت اللہ علیہ نے خواب تکیا، خواب وچ آپ نے کی دیکھا کہ خواجہ صاحب رحمت اللہ علیہ دی زیارت آپ نو نصیب ہوئی ہے تے خواجہ صاحب رحمت اللہ علیہ فرما رہے نے اے شہاب الدین غوری ہندوستان دا تخت تیرا انتظار کر۔ شہاب الدین غوری رحمت اللہ علیہ نے خواب تکیا، صبح ہوئی آپ نے پختہ ارادہ کر لیا کہ میں ہندوستان تے ضرور حملہ کراں گا۔ دوستو جڑے ویلے آپ نے حملہ کیتا تے شام تو پہلے پہلے آیا اللہ وحدہ لا شریک نے آپ نو فتح عطا کر دیتی۔ وہ جڑا بڑا گڈا بنا پھردا سی پرتھوی راج اس نے دوڑ لگانا شروع کی تھی تو اس نے پھر ایک نہر دے قریب شہاب الدین غوری رحمت اللہ علیہ نے پکڑیا تے پھر دوبارہ خواجہ صاحب رحمت اللہ علیہ نے کیا میں تن کی کیا سی اس علاقے تو جائے گا اسی نہیں جاواں گے۔ آپ نے کیا جڑے اللہ والے ہوندے نے جان دے لئی نہیں ہوندے بلکہ اللہ وحدہ لا شریک دے لوگاں نو نیڑے کرن والے ہوندے نے، دیکھ لے اس علاقے تو جائے گا اسی نہیں جاواں گے۔ جو سہیلی بھی آپ دا جڑا مزار شریف ہے نا وہ اجمیر شریف کے اندر موجود ہے، وہ جڑا پرتھوی راج سی ان کا کوئی نام لین والا بھی نہیں ہے، اج بھی خواجہ صاحب ہو رہی ہے۔ وجہ کی ہے دوستو؟ وجہ بس ایک ہی ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، اور یہ جہاں چیز ہے کیا لوہ قلم تیرے ہیں۔ تو یاد رکھیا جے جڑے بندے نے بھی اللہ دے کسے بھی ولی دی تسلیل کیتی یا تسلیل کروائی، جس نے اللہ دے ولی دے نال دشمنی رکھی عداوت رکھی، یاد رکھیا جو بندہ دنیا دے اندر قبر دے اندر اور حشر دے دیہاڑے ناکام ہوئے گا۔ کامیاب وہ بندہ ہو جائے گا جس بندے نے اللہ دے ولیاں دا ادب کیتا، جس کے دل دے اندر اللہ دے ولیاں دی محبت بسی۔ اسو یاد رکھیا جے وہ لوگ دنیا دے اندر قبر دے اندر اور حشر دے دیہاڑے کامیاب ہو جان دے۔ کون لوگ؟ جو لوگ اللہ وحدہ لا شریک دے ولیاں تے با ادب ہون گے۔ تسی جان دیو نا سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ آپ نے تقریباً 16 مرتبہ ہندوستان تے حملہ کیتا سی، لیکن ہر بار آپ نو شکست ہوئی۔ 17ویں بار جڑے ویلے آپ نے حملہ کرن دا سوچا نا تے کسی نے کہا جناب اگر تسی چاہندے ہو کہ تسی کامیاب ہو جاؤ جیسا ایک ہی طریقہ میں تسی جاؤ، ایک اللہ دے ولی نے ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ تسی انہاں دے کول جاؤ، جا کے دعا کرواؤ، اللہ وحدہ لا شریک تانوں فتح عطا کر دے۔ دوستو جڑے ویلے سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نے گل سنی نا اللہ دے ولیاں دا بے ادب نہیں سی، با ادب سی، اللہ دے ولیاں نو منن والا سی۔ اس نے ارادہ کیتا کہ بن چاہیے ہے کہ میں ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دے کول جاواں۔ جڑے ویلے آپ آئے نا تے آ کے ساری اپنی گل دسی کہ 16 مرتبہ میں حملہ کر چکیا تے ہر وار میں شکست ہوئی ہے، جناب میرے لیے دعا کرو۔ جڑے ویلے آپ نے کیا نا تے ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ آپ نے اپنا جبہ عطا کیتا،
اپنا جبا عطا کیتا. آپ نے کیا جناب یہ تسی پہن کے جانا ہے جڑے ویلے دوانو شکست ہوے تساں دعا منگنی ہے تے ویکھیا جے اللہ وحدہ لا شریک دن کیویں فتح عطا کردا ہے. سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ جڑے ویلے آپ نے 17ویں وار حملہ کیتا پھر آپ نے شکست نظر آئی کہ میں پھر ہار جاؤں گا. آپ نے جبا پہنے آئے جڑے ویلے آپ نے جبا پہنیا پہن کے دعا کی تھی اللہ وحدہ لا شریک نے آپ نو فتح عطا کی تھی. دوستو دیکھ لو اللہ وحدہ لا شریک دے ولیاں دا ادب کیتا. سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نے اللہ وحدہ لا شریک نے انہاں نو شان عطا کر دی. دوستو میں گل کر رہا سی خواجہ صاحب دے بارے. کون خواجہ صاحب رحمت اللہ علیہ. دوستو ایک دن آپ بیمار ہو گئے. آپ جس علاقہ دے اندر رہتے سن اس علاقہ دے اندر ایک طبیب سی جو کہ کافر سی غیر مسلم سی لیکن اس کی دوائی دے اندر بڑا اثر سی. جڑا بھی بندہ کھاتا سی وہ ٹھیک ہو جاتا سی. اللہ کریم بندیاں نو شفا عطا کر دیتا سی. جڑے آپ دے مریدین سن اس کافر طبیب نو آپ دے کو لے کے آئے. جڑے ویلے لے کے آئے نا آپ نو طبیب نو دیکھ کے آپ لیٹے ہوئے سن. آپ بیٹھ گئے. جڑے ویلے طبیب آپ دے کول آیا آپ اس نو مخاطب کر کے کیا او بھائی تیرے ہاتھ دے اندر کیڑا جادو ہے جڑے بھی بندے نو تو دوائی دینا وہ بندہ صحیح ہو جاتا ہے. اس نے کہا جناب میرے ہاتھ دے اندر کوئی جادو شادو تو نہیں ہے. ایک گل ہے میں ہمیشہ اپنے نفس دی مخالفت کرنا وا جس کی وجہ دے نال لوگ ٹھیک ہو جاندے ہیں. فرمایا اچھا یہ گل ہے تو چل تو کلمہ پڑھ. اس نے کہا جناب تسی جانتے ہو میں غیر مسلم ہاں میں اپنی ملت چھوڑ کے دواری ملت نو کیویں اختیار کر سکنا وا لہذا میں کلمہ نہیں پڑھاں گا. آپ نے فرمایا اچھا یار میں دس جڑے ویلے میں تن کیا کلمہ پڑھ تیرے نفس نے کی کیا. اس نے کہا جناب میرے نفس نے اس گل دی مخالفت کیتی ہے. آپ نے فرمایا پھر تیری گل میں تضاد آ رہا ہے. اس نے کہا جناب کیویں. آپ نے کہا تو اگے خود دی تا کیا سی میں اپنے نفس دی مخالفت کرنا وا ہن بھی مخالفت کر تے کلمہ پڑھ. جڑے ویلے آپ نے گل کیتی نا اس نے کہا بابے را مین پھسا لے لہذا تو کلمہ پڑھ لینا وا باہر جا کے مکر جاؤں گا. جڑے ویلے اس نے سوچا نا آپ نے فرمایا بندے را پتر بن اقرار باللسان و تصدیق بالقلب. زبان تو اقرار کر اور دل تو تصدیق کر. جڑے ویلے اس نے یہ دیکھیا نا بابے اندر دے حال بھی جانتے نے. بابے تمہیں تو وڈے حکیم نے طبیب نے. اس نے پھر دلو کیا کہ میں اسلام کی کرنا وا قبول کرنا وا. تو سوئے نے خواجہ صاحب رحمت اللہ علیہ دیکھو کس طرح آپ نے اس کی دل دی کفیت نو جان لیا. اس سے واسطہ بزرگان دین فرماتے ہیں لوگو جڑے ویلے علماء کو جاؤ تے اپنی زباناں نو سنبھال کے رکھو تے جڑے ویلے اللہ دے ولیاں کول جاؤ تے اپنے دلاں نو سنبھال کے رکھو. انہاں مطلب یہ نہیں ہے کہ اللہ دے ولی اور ہوندے نے عالم اور ہوندے نے. اس کا مطلب یہ ہے کہ جڑے ویلے تسی علماء کول جاؤ اپنے زباناں نو سنبھالیا کرو اپنے دلاں نو بھی سنبھالیا کرو. یہ نہ کیتا کرو جس طرح تسی کردے ہو تے چار لوگ بیٹھے ہوندے ہو علماء دے بارے نازیبا الفاظ استعمال کردے ہو تھانوں کی پتا ہوئے علماء دی شان کی ہے. انما یخشى اللہ من عباده العلماء قل هل يحسب الذين يعلمون والذين لا يعلمون. دوستو علماء کرام نو اللہ وحدہ لا شریک نے بڑی شان عطا کیتی ہے. علماء دے بارے نازیبا الفاظ استعمال نہ کیتا کرو اور نہ ہی اللہ دے ولیاں دے بارے نازیبا الفاظ استعمال کیتا کرو. جڑا بھی بندہ اللہ دے ولیاں دا بے ادب ہوئے گا اللہ وحدہ لا شریک اس بندے نو دنیا دے اندر اور حشر دے دیاڑے عبرت دا نشان بنا دے گا. دوستو کامیابی اس گل دے اندر ہے کہ اللہ دے ولیاں دا کی کیتا جائے ادب و احترام کیتا. یاد رکھیا جے انسان ہو کے جڑا اللہ دے ولیاں نو پوے اللہ دے ولیاں نو بھونکے او بندہ کتے تو بیڑا. یاد رکھو انسان ہوئیے جڑا اللہ والے دی کی کرے اس تو توقیر کرے. سو کون خواجہ صاحب رحمت اللہ علیہ. دوستو او خواجہ صاحب رحمت اللہ علیہ جڑے ویلے آپ داتا صاحب آئے نا آپ نے اوتھے 40 دن دے لئی چلا کیتا. چلا کرن تو بعد جڑے ویلے آپ جان لگے نا
کہ آپ نے کیا سی گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما 200 سن اللہ دے ولی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ اللہ وحدہ لا شریک سنوی خواجہ صاحب دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین.